اس تو ایک تنگ دائرے چ اجازت دیتی. تھوڑا جا کئی باری ضرورتاں بھی پیش آ جاتی ہیں. کوئی آدمی ایسے ملک چلا گیا مسلمان لڑکی نہیں ملتی یا کسی ایسی عورت کی محبت مبتلا ہو گیا, اللہ نے آخیا چل تم مرداں تے تھوڑا جا اسی نرمی کر دینے. مشرکاں دی تے کافراں دی تے بالکل اجازت نہیں, اہل کتاب دی دے دینے. یہ چونکہ تازہ نبیاں دی امتاں کتاباں قیامت نوں مندے فرشتیاں نوں سارا نیکی بئی دا یہود نصارا. یہ قرآن پاک سورہ المائدہ. مگر وہ دے نال بھی بہت ساریاں خطرے دیاں گھنٹیاں بجا دی. شغل نہیں ہے جاندے اتنے اپنے لین نہیں نا کاغذ بناؤ لی کری جاندے عیسائی. ہاں آپ بھی نال عیسائی ہو کے شراباں پیندے خنزیر کھان لگ پیندے بے دین ہو جاندے. جس گل تو اللہ ڈرایا سی کہ نکاح جڑا ہے میرا گھر ہے یہ ایک دوسرے تے اثر پینا ہے. اے سورہ مائدہ. والمحصنات من المؤمنات کہ مومن عورتاں چوں بھی پاک دامن. دیکھو جے گھر نوں دیندار بناؤن دا نہ دیندا آکھیا نہ کہ ایماندار عورتاں کر لو. ایمانداراں چوں بھی آکھیا والمحصنات شریف پاک دامن لچیاں نہیں لیاونیاں نیک. والمحصنات من الذین اوتوا الکتاب من قبلکم تے تواڈے تو پہلاں جنہاں نوں کتاباں ملیاں یہود اور نصارا انہاں دیاں پاک دامن لڑکیاں نہیں کر سکدی. بالکل جے کرنی تے کوئی شریف تے ہوے نچن ٹپن والی رقاصہ تے نہ ہوے انہاں تے بھی پابندی کہ پاک دامن. اذا آتیتموہن اجورہن جے انہاں دے مہر تسی دے دیو محسنین مگر نکاح دی قید چ لیاؤ. کھلی عیاشی دی اجازت نہیں, نکاح کر لو غیر مسافین بدکاری نہیں کرتے پھرنا ولا متخذ اخدان نہ چوری گرانے لاؤنے ہیں. اے اگے خطرہ اجازت دیتی کہ چلو یہود نصارا بہت نیڑے آخر نبیاں نوں پہچان دے کتاباں دا پتہ قیامت دا بہت گلاں شریعت ساڈے نیڑے خطرہ کچھ گھٹ گیا مگر اللہ اس تو غافل نہیں. پتہ خطرہ یہ بھی بڑا یہود نصارا دا بھی ڈر بڑا. اگے فرمایا ومن یکفر بالایمان فقد حبط عملہ. جن عیسائی یہودی اور لڑکیاں نہ نکاح کر کے پھر انہوں نے پیار چاہ کے ہولی ہولی ایمان چھڑ دیتا تو کفر لی چلا گیا لڑ گیا لے گئی وہ لڑکی ادھر فقد حبط عملہ. ساری کمائی وہ عمر دی برباد ہوگی. وہو فی الآخرۃ من الخاسرین تے قیامت دے دن پھر برباد ہونے آتے ہو گیا. اس تو جدن نے جانا نا جے انی ہمت ہے اینا ایمان پکا پہ تسی انہوں سیدے لیا سکتے جے جرت کرے ہو تے جے اگے کھسکے جے نا اسلام تو بے وہی لے جو گی تو انہوں تے پھر پڑے پھر دے نیڑے کوئی نہ جائے ورنہ کفر تے مبتلا ہو جائے. اطلاع دیت کہ رشتہ ہی ہو سکتا تو انہوں کافر بنا دے. اور تاریخ اسلام میں دس دیجئے جنہ ساڈے مسلمان ملکوں میں غیر مسلم لڑکیاں نے تباہ کیتا جڑیاں نکاح لے. اکبر دے زمانے کچھ ایسے مولوی بھی اٹھ کھڑے ہوئے نا ابو الفضل فیضی جنہوں نے ہندوؤں نے اہل کتاب بنا لیا. یہود نصارا تو گاہ لے گئے نا راجپوت راجے جڑے سے انہوں نے بچیاں لے آدیاں محلاں بت پرست محل سے بت پوجن. اور نتیجہ کی نکلیا پھر وہی سلطنت اسلامیہ جنہیں جھنڈے گڈے سی رسول اللہ دے دین دے اکبر کافر ہویا. پھر یہ ہی اپنیاں بیویاں جودا بائی اور دے آکھے لکھے علانیہ پھر رسول اللہ نوں گالاں کڈیاں کعبے نوں پیر کر کے ستا خنزیر محل دے تھلے بناتے کہ سویرے زیارت کرو اور صاف صاف کیا کہ محمد اور احمد ایک اہم قادم. اللہ جس گل کی دعائی دیتی سی جے کرو گے تو نتیجہ کی نکلنا پھر یہ میرا صرف یہ ابھی تسی مباشرت کر چڑنی ہے بربادی ہو جائے. اور یہ عثمانی سلطنت جڑا سی رونے کہ مصطفیٰ کمال اور خلافت ختم کرتی وہ خلیفیاں کا پٹھا تو پہلاں بہ گیا کہ یہودی لڑکیاں محلہ چ آ گئیاں جنہوں نے ایک راز دسیا. ساری جاسوسی مسلمانوں کی انہوں بیویاں نے کی اور کنیاں وزیراں امیراں خاندان انہوں نے جاسوس بناتا مسلمانوں چوں ہی سلطنت کا پٹھا بہ گیا. ایسی وڈی سلطنت جڑی پوری دنیا جھنڈا ترکاں دا لہراوندا سی اور مسلمان انہوں نے صوبے سے اشارہ ہوندا سی خلیفے دا فوجاں چل پئیاں یورپ کمبدا سی برباد کر کے رکھ دیتا. اس تو اللہ پاک فرماؤندا میں نمازاں روزے حج زکات رسول اللہ دے چھڈتی بیاپے دسدے رہن گے مگر نکاح طلاق دے مسئلے میں آپ بیان کیتے. میں پتہ بے بنیاد اگر گرب ہوئی چون کھلتی ہوگی سلوک خرابی ہوگی برباد ہو جائے. یہ آئلی زندگی جڑی اپنا گھریلو یہ ٹھیک کر بالکل پاکیزہ زندگی گزارو اللہ رسول کی مرضی کے مطابق پھر تسی سمجھو سب تو بڑا دینی کام کر.